ہن نور دے بارے وضاحت سن اچھا سبحان اللہ ساڈا رسول دو معنی دے لحاظ نال نور ہے ایک معنی دے لحاظ نال نور حسی حسی محسوس ہونے والا نور محسوس یعنی آپ دا جسم شریف سارا نور علی نور مذہب اہل سنت ہے آپ دیا زلفہ مبارک بھی نور نے چہرہ مبارک بھی نور داڑھی شریف بھی نور ہاتھ مبارک بھی نور پیر مبارک بھی نور پورا جسم انور مقدس رسول اللہ دا نور اے مذہب اہل سنت اے بھی بر حق ایمانہ بھی بر حق دوسرا نور ہدایت ہدایت دے لحاظ نال بھی ساڈا نبی نور ہے ہدایت دے لحاظ نال کہ نور ہے کہ سر زمین عرب تے جدو رسول خدا دی آمد ہوئی تو کفر تے شرک دا دورہ سی ظلمت جہالت بدنگاہی شراب نوشی سود خوری ہر جرم ظلم انہاں مکہ دے مشرکاں تے کافراں دے اندر سی جب اللہ دا رسول آیا یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ سونے رسول پھر انہوں نے قرآن پاک میں آیات کا پڑھ کے سنائیاں انہوں کفر چھڑا شرک چھڑا چھڑ کے تو اسلام آ گئے ہدایت آ گئے اس معنی دل آد نال بھی نبی دا نور ہونا پر حق سبحان اللہ ٹھیک ہے جی اچھا بولو سبحان اللہ ہن اللہ دا قرآن سن بشر دے بارے بھی دسی ہے وضاحت نور دی بھی دسی ہے ہن اللہ دا قرآن سنانا نال دو چار تفسیراں دے حوالے دسے سا چلو جٹ بندے تے بیٹھو ضرورت تے انہاں دی کوئی نہ ہاں اہل علم دا مجمع ہوندا تے بیان کردے تے تفسیراں حوالے خیر چلو کچھ نہ کچھ ذوق واسطے میں جناب نو سنا دینا نیند تے نہیں آئی کھلی امید کھل گئی اسی آئی ہوئی پڑھیے قرآن ارشاد رب العالمین مولا فرماتا قد جاءکم من اللہ نور نور و کتاب مبین یقینی بات ہے اللہ فرمایا جڑا رب ولو آیا ہے تو ہاتھے ول اے نور ہے نال جڑی کتاب مبین لے کے آیا اے بھی نور ہے قرآن دا نور ہونا بر حق صاحب قرآن محمد دا نور ہونا اے بھی بارہ کے مذہب والے سنت ہے لیکن جڑے رسول اللہ دے نور دا انکار کرن والے ہیں نور حسی دا ہدایت دے لحاظ نال وہابی بھی رسول نور بندے دیوبندی بھی رسول نور بندے شیعہ بھی رسول نور بندے لیکن وہ بندے ہدایت دے لحاظ نال جسم دے لحاظ نال نور نہیں بندے اے مذہب فقط آل سنت نہیں تو صدقے جاواں میرے عربی تاجدار دے نور ہون دا ذکر اللہ دے قرآن فرمایا نور و کتاب مبین امام القبیل حضرت علامہ امام ابو جعفر محمد بن جریر الطبری جنہ دی تفسیر بڑی مشہور ابن جریر صفحہ نمبر 92 جلد نمبر 6 انہاں اس آیت کے تحت لکھیا قد جاءکم من اللہ نور یعنی من نور محمد صلی اللہ علیہ وسلم الذي افاء اللہ بالحق واظہر به الاسلام ومحق به الشرک انہاں لکھیا ہوئے اللہ جڑا قرآن فرمایا نور و کتاب مبین اس نور دے لفظ کی مراد محمد دی ذات کیونکہ اے او سونے ہوئے ہیں جدو عرب دی سر زمین تے آیا تے اے دے نور نال اللہ سونے اے دے نور نال حق نو ظاہر کیتا ہے باطل نو مٹا دیتا ہے شرک نو ختم فرمایا سونا جو نور بن گیا ہے اگلی تفسیر جناب دوسری پڑھ لگا امام المتکلمین حضرت علامہ امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ دی تفسیر کبیر جلد نمبر 3 صفحہ نمبر 395 اس آیت کے تحت قد جاءکم من اللہ نور ان المراد بالنور محمد وبالکتاب قرآن انہاں بھی لکھیا ہوئے اللہ جڑا نور فرمایا ہے اس نور دا معنی محمد دی ذات کتاب اللہ دا قرآن بولو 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 جاگ دے بیٹھے ہو